کہ در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پوری جن بریلوی ہیں آپ تو ہمارے آل حدیث ہیں تو ہمارے دیوبندی ہیں تو ہمارے میرے ساتھ بولیں در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پوری جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن ٹیمپو نہ بن بن مکھی دا گھڑ ٹیمپو نہ بن بن مکھی دا گھڑ پاوے نبی دے پھلاں دے خوشبو مٹھاس چڑھ پاوے نبی دے پھلاں دے خوشبو مٹھاس چڑھ ورنہ من گن ہے یقینی ورنہ من گن ہے یقینی بچ جہاں دے کٹی جن کس کو میری بات سمجھ آ رہی ہے یہ شور زیادہ تو نہیں ہے اس کا والیوم بڑھائیں کو کم کر دیں دوبارہ پڑھوں گا بڑی فکری باتیں ہیں کہ ٹیمپو نہ بن بن مکھی دا گھڑ پاوے نبی دے پھلاں دے خوشبو مٹھاس چڑھ ورنہ من گن ہے یقینی ورنہ من گن ہے یقینی بچ جہنم دے کٹی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن سیدے صحابہ سیدہ اکسہل سیدے صحابہ سیدہ اکسہل تامت پیار نہ دے دلات نقشہل تامت پیار نہ دے دلات نقشہل مومنانی ہے امیری مومنانی ہے امیری نوکرنا دا صدی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کولو سوکھا ہے کوئی جن یہ شعر جو پڑھ رہا خصوصی شعر ہے صرف کافروں کے لیے اس میں ہم منافقوں سے کچھ نہیں کہہ رہے صاحبو بزرگو جوانو بے شک سوال کر حج نال کر بے شک سوال کر حج نال کر بندے دا پتر بن بن الٹی نہ گال کر بے شک سوال کر حج نال کر بندے دا پتر بن بن الٹی نہ گال کر بندے دا پتر بن بن الٹی نہ گال کر نہیں تے ممکن ہے صدیقہ نہیں تے ممکن ہے صدیقہ دا بچھی جن تے تچھی جن مجھے شک ہو رہا ہے کہ آپ کو میری ساری باتیں صحیح سمجھ نہیں آ رہی کہو بے شک کیا کریں شعر کو دوبارہ پڑھتے ہیں کہ بے شک سوال کر حج نال کر بندے دا پتر بن بن الٹی نہ گال کر بندے دا پتر بن بن الٹی نہ گال کر نہیں تے ممکن ہے صدیقہ دا
بچھی جن تے تچھی جن در صحابہ تے چھڑی جن اولو سوکھا ایک ہی جن سوہنے نبی دا جے حبدار ہیں سوہنے نبی دا جے حبدار ہیں ابو بکر دے تو دشمن تاکی میں یار ہیں ابو بکر دے تو دشمن تاکی میں یار ہیں سچ دے چھانے بچ ضروری سچ دے چھانے بچ ضروری ہے جناباں دا چھڑی جن در صحابہ دے چھڑی جن اولو سوکھا ایک ہی جن بہت خوبصورت شعر ہے کہ صدقے صحابہ دے کل عاملے ہم تقدیر پہنچانے والے کون ہیں قرآن پہنچانے والے کون ہیں یہ اذانیں جو گونج رہی ہیں پہنچانے والے کون ہیں صدقے صحابہ دے کل عاملے سونا نبی محمد رب راہما ملے سونا نبی محمد رب راہما ملے کیوں نہ ہونے جزو ایمان کیوں نہ ہونے جزو ایمان جند صحابہ تے بھولی جن در صحابہ دے چھڑی جن بولو سوکھا ایک ہی جن در صحابہ دے چھڑی جن بولو سوکھا ایک ہی جن ابو بکر سوہن دی کیا بات ہے ابو بکر سوہن دی کیا بات ہے جو مارتا مزار شد ساتھ ساتھ جو مارتا مزار شد ساتھ ساتھ دل نو بہت سکین دے دے دل نو بہت سکین دے دے روزے وچ تیرا سنی جن ہر صحابہ تے چھڑی جن اولو سوکھا ایک ہی جن در صحابہ تے چھڑی جن اولو سوکھا